تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، ایک مرتبہ ایک حاجی حضرات سی دل دے وچ تمنا سی کہ سونے کملی والیا بلا لا، کملی والیا بلا لا۔ مولانا عبد الرحمان جامی آقا علیہ الصلوۃ والسلام دے نال عشق کرن والا، پیار کرن والا، محبت کرن والا، عشق اینا سی کہ سونے کملی والیا جلدی تو جلدی مینو اپنے شہر بلا لا، جلدی تو جلدی مینو اپنے شہر بلا لیا۔ حضرات سے وقار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، ہن مولانا عبد الرحمان جامی نو آقا علیہ الصلوۃ والسلام دے نال اینی محبت، اینا پیار ہے، اور مولانا عبد الرحمان جامی فرماندے نے کہ ایک قافلہ گزریا اور وہ قافلہ مدینہ شریف جا رہا سی، مدینہ شریف جا رہا سی، تے مولانا عبد الرحمان جامی فرماندے نے کہ اے جامی روز مدینہ مدینہ کرنا ہے، اج قافلہ مدینے چلا ہے تے ٹر جا نال، ٹر جا نال۔ ہن مولانا عبد الرحمان جامی دا عشق ویکھ لو۔ مولانا عبد الرحمان جامی اس قافلے دے وچ جس وقت شامل ہویا نا، تے جڑا سردار سی قافلے دا آقا علیہ الصلوۃ والسلام دا، اس نو دیدار ہویا، زیارت ہوئی۔ فرمایا کہ تہاڈے قافلے دے وچ ایک مولانا عبد الرحمان جامی ہے، فرمایا کہ سارے مدینے آ جاؤ لیکن او نہ آوے، او مدینہ شریف نہ آوے۔ حضرات سے وقار ہن او قافلے والا آکھدا ہے مولانا عبد الرحمان جامی نو کہ تو مدینہ شریف نہ جا، آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا ہے۔ ہن مولانا عبد الرحمان جامی دا عشق ٹھاٹھا ماردا سی۔ مولانا عبد الرحمان جامی آپ اس قافلے دے وچ جڑے جانور سی انہاں دے وچ چھپ گئے کہ مینوں کوئی تلاش نہ کر لے، ویکھ نہ لوے۔ حضرات زیوکار جدو چھپ گئے، پھر مولانا عبد الرحمان جامی جس وقت چھپ گئے تے او قافلے والے نو آقا علیہ الصلوۃ والسلام دا پھر دیدار ہویا، پھر زیارت ہوئی، کہ فرمایا کہ سارے مدینے آ جاؤ لیکن مولانا جامی مدینہ شریف نہ آوے۔ پھر جدو مولانا جامی نو ویکھیا، تلاش کیتا گیا حضرات زیوکار، اور مولانا جامی نو کہا کہ آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا تو مدینہ شریف نہ جا، مدینہ شریف تو نہ جا۔ حضرات زیوکار مولانا جامی پھر وہ قافلے دے وچ پہلا چھپیا، پھر انہاں دے سامان دے وچ چھپ جاندا ہے، سامان دے وچ چھپ جاندا ہے۔ حضرات زیوکار پھر آقا علیہ الصلوۃ والسلام دا دیدار ہوندا ہے، زیارت ہوندی ہے اس قافلے والے نو، سردار نو۔ تو پھر وہ سردار جڑا تلاش کرتا ہے مولانا جامی پھر ملتے ہیں، آخر نے کہ اج 3 دن ہو گئے نے آقا علیہ الصلوۃ والسلام دی زیارت ہو رہی ہے، دیدار ہو رہا ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے سارے مدینہ آ جاؤ لیکن مولانا جامی نہ آوے، مولانا جامی نہ آوے۔ حضرات زیوکار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، رب کائنات نے قرآن دے اندر بیان فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ ثُمَّ اسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ توابا رحیما۔ حضرات زیوکار میں آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، مولانا عبد الرحمان جامی عرض کر دینے سونیا کملی والے ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے سونیا تیرے نال بڑا پیار کرنا وا، تیرے نال بڑی محبت کرنا وا، تیرے نال بڑا عشق کرنا وا سونیا۔ اج اگر سبب بنیا ہے تے سونیا تو منع فرما دیتا ہے، سونیا جڑا میرے کو کیڑی غلطی ہو گئی ہے، سونیا میرے کو کیڑی ایسی خطا ہو گئی ہے جدی وجہ تو میں مدینہ نہ آؤں۔ حضرات زیوکار میرے
आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामो मौलाना अब्दुर रहमान जामी आका अलैहिस्सलातु वस्सलाम नाल बड़ी मुहब्बत करदे सन। हजरत ज़िवकार मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा फिर दीदार होया, काफले वाले सरदार नु जड़ा दीदार होया मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा जिस वक्त दीदार होया, सरदार पुछदा है सोने कमली वालिया मौलाना अब्दुर रहमान जामी क्यों ना आवे, सारे मदीना आ रहे हैं, मौलाना अब्दुर रहमान जामी क्यों ना आवे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया काफले वाले हो सारे मदीने आ जाओ, लेकिन मौलाना जामी ना आवे। एदी वजह ए अगर मौलाना जामी मेरे रोजे अक़दस ते आ गया, मैनू कबर मुबारक चो निकल के ओदा इस्तकबाल करना पैना। फरमाया कि इस वास्ते मैं आना कि मौलाना जामी मेरे रोजे अक़दस ते ना आवे, मौलाना जामी मेरे रोजे अक़दस ते ना आवे, नहीं तां मैनू कबर मुबारक दे विचों रोजे अक़दस दे विचों निकल के ते मौलाना अब्दुर रहमान जामी दे इस्तकबाल करना पैना।